دے دوست و پختنہ کڑے دے چیا رسول اللہ واس کول سنگے دی نمعزز سامعینو الحمدللہ علماء ناس دی و مشایخ ناس دی یا رسول اللہ آواز کول یو دو فرق دی یو یا رسول اللہ آواز دے و یو یا محمد آواز دے تا سی عوام رونو توائم پا دی آواز کم حیثیتون دو دی یو آواز دے بطور ندا او یو آواز و ندا دا بطور شعار یا محمد ویل بطور شعار دا جائز دی فتوح شام کے امام واقدی رحمت اللہ علیہ دا لسگون صحابہ کرام یو حالت را نقل کرے عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ دا شام دا غزوات یو واقعہ بیانے وی خالد ابن ولید رضی اللہ عنہ پا یو غزو کی زمونگ امامو زمونگ پیشواو دا غزوی مشرمو او پا دا غورز باندی وی زمونگ دا طول مجاہدین و شعار یا محمدو یا منصور امتکو دا فتوح شام روایت دی دا زرگون صحابہ کرامو دا تابعین و شعار یا محمد و یا محمد بطور شعار ویل جائز دی اما یا محمد بطور ندا ویل چی سوک چاہتا آواز گئی نو بطور ندا یا محمد ویل جائز ندی ولی قرآنی آیت اللہ تعالیٰ فرمائی لا تجعلو دعاء الرسول کا دعائی بعدکم تاسی نبی علیہ السلام تا آواز دسی مگرزا وی لکا سنگا چی تاسو خپل منز کے اوبل تا آوازو نکا وی دا دی علماء مختلف تفسیرون ذکر کری یو تفسیر پا کدا دے وی تاسو خو یو بلتا چا آواز کوئی نو نم اخلی مثلا اے فلانیا اے خالدہ دا ہر چاچی نم یاگا نم ارتاخلی تا او دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسم محضا دا محمد دے صلی اللہ علیہ وسلم نو رب کریم فرمائی که تاسو نبی علیہ السلام تا آواز کوئی نو نبی علیہ السلام تا آواز پنم باندے مکوئی یا محمد ورطا موائی خانو سشے ورطا ہوئی طول مفسرینو دل تلی کلی دی یا محمد ورطا موائی بلکہ چکل آواز کوئی ورطا نو آواز کے ورطا یا رسول اللہ وائی او یا حبیب اللہ ورطا وائی قرآن کریم کی یاد صحابہ کرام سیرت و تاریخ کا منگو تاسیو گرو اچانا بم دا ثابت نکی چیغی نبی علیہ السلام تا آواز کڑی پنم باندے خوچی چا آواز کڑی یا رسول اللہ چا آواز کڑی یا حبیب اللہ دادا بانڈو خلق کچون کے دادب نلگی اتسنا سلیری بھی کنا ابتدا کی چی براغل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکور کی تشریف فرماو او دیب بیرون دا دروازی ترسنگ ولالو آواز بے کو یا محمد خروج الینا نم بے اخستا اے محمد صلی اللہ علیہ وسلم منگ ترا اوزا کار مو دے در سرا یا دیوینو یو سڑی زڑ کمی نوی کنو خواد اگا نبکو نوی دا آداب و دا سسٹم نبکو نوی چونکہ محبت دا صحابو و دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا رب کریم قرآن کریم کی ادب ورتخائی اووی ورت دا نبی علیہ السلام دا مجلس ادب سشیوا اللہ تعالیٰ فرمائی دغی خلقو پحق گی اِنَّ الَّذِينَ يُنَادُونَكَ مِنْ وَرَائِ الْحُجُرَاتِ اَكْتَرُهُمْ لَا يَعْقِلُونَ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کسان چھتا تا دا کوٹنیو نا اخوا تاوازو نا کی او در توی چرا ترا اوز و کارمو دے در سرا اکثر دا دوینا نپوئی گی خانو ادب دا دے در بار سشے دے رب کریم فرمائی ادب دا دے ولو انہم صبرو حتی تخرج الیہم لکان خیر اللہم وے کدوی صبر کڑے وے تردی چت دوی تا پخپل راوتلے وے بغیر دوی دا وے نانو دا با دوی دا پارا دیر غورا وے ادب دا محبوب دا دربار داو چھ دا چابور سرکارو را بغیر دی دینا بعد بیا بے چگی نو اہلی والاڑ بو چھ نبی علیہ السلام با پخپل طبیعت راوت دا کورا نو بیا بے اور سرک پل مشکل مخاطبہ دعوہ چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا صحابہ کرامو پنم آوازو نا نکول چھے آوازی ورتکونو یا محمد ورتویل آوازی ورتکویل یا رسول اللہ ورتویلی